یا پہ آئے ہیں پونے 2 گھنٹے لائے آ کے آہو بچے تھوڑی نا پیشن کرنا ادھر تے کوئی شہر رکھو نہیں کوئی رکھ لو الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بھئی ایک لائٹ جلاؤ کیمرے اے بھی بند کرو اے بھی بند کرو اینیاں لائٹاں کے نہیں میں تقریر کردہ ایک لائٹ چلاؤ ایک کیمرے والی بس اے بھی بند کر بچے اے بھی بند کر تاڑی وجہ تو میری اینک دا نمبر ود گیا ہے جلدی کر اور جلدی کر ایک لائٹ کرو ایک دو چلن دی ہے تے اینے کی کرنے نے میرا چان ایک صحیح ہے ایک بڑا ہے مولوی اینا چمکا کے کی کرنا ہے اینے نہ لیٹاں بالو ایک لائٹ بالو بس بالو اے پترہ ایک لائٹ بند کرو کریں ذرا بٹن نہ پیزے اونو پرلے نو نپ لو نہیں اونو کرو یار کیا جو دی ہوئے گی بھئی ایک پرلی بند کرو او دن تیری سی ہے ادھر آجر کرنی کری میرا چان ایک کر لو جدو مجمعل کرو گو تو جلا لیا جدو مجمعل بس ٹھیک ہوئے کو نا اینیاں لیٹاں نے اکھاں کس نہیں تے جڑے بندے کہیں دے نا بال لو 1 منٹ ہونا والا کار ذرا قسمیں پھر پتہ لگو الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحیاء من الایمان لا تقربوا الزنا انه كان فاحشا وساء سبيلا ان الصلاة تنهى عن الفحشاء والمنكر یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین تعاونوا علی البر والتقوى ولا تعاونوا علی الاسم والعدوان معزز سامعین حضرات آج امت مسلمہ محبت رسول دا دعویٰ ہر مسجد چ ہر جگہ تے کر دی دین فطرت ہے اسلام فطرت نو پسند کردہ ہے میرے بھائیو جس طرح پوری دنیا دے بچے غیر مسلمان دے فطرت تے پیدا ہوندے نے فطری طور تے بچہ مسلمان پیدا ہوندہ ہے جب تک بچہ بالغ نہ ہوئے بچے دے ایمان چ شرک بدعت نہیں ہوندا بچے دے ایمان چ کفر شرک نہیں ہوندا اس دے ماں باپ اس نو جو سکھائے جس طرف مولڈن رستہ دکھا دن بچہ ادھر نو تر پیندا ہے آج جس طرح پوری دنیا تے بچہ فطری طور تے مسلمان پیدا ہوندہ ہے اسی طرح حضور نے فرمایا کہ مسلمان فطری طور تے با حیا ہوندہ ہے جو مسلمان بے حیا بن جائے وہ مسلمان نہیں رہندا کیونکہ اسلام فطری عمل ہے فطری دین ہے فطری مذہب ہے اور دین فطرت میرے بھائیوں جو بھی اس دین فطرت کے خلاف چلے گا
وہ اسلام نال کیا محبت کرے گا, کیا اسلام نال تعلق رکھے گا. حضور نے فرمایا کہ اسلام حیا والا مذہب ہے اور حیا نو پسند کردا ہے. اور میں سیاستہ حدیث پڑھی ہے, حضور نے فرمایا ایمان اور حیا دو پرندے نے, اگر حیا والا پرندہ اڑ جائے ایمان والا پرندہ خود بخود اڑ جاتا ہے. اسی طرح مصطفیٰ نے فرمایا, صحیح البخاری حضرت امام بخاری رحمت اللہ علیہ ہجری کیلنڈر دے مطابق نبی پاک تو بعد 184 سال بعد پیدا ہوئے. لائٹ بند کرو بچے. 184 سال بعد پیدا ہوئے. حضرت امام مسلم بن حجاج حضرت امام بخاری تو 6 سال بعد پیدا ہوئے, یعنی نبی کریم ہجری کیلنڈر دے مطابق 190 سال بعد پیدا ہوئے. تو حضرت امام مسلم اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ بڑی دین دی محنت کی تھی. کیا کسی نو پتا سی کہ 194 ہجری چ پیدا ہونے والا بچہ ایسی کتاب لکھے گا کہ جس دن جی پوری امت مسلمان دا اتفاق ہو جائے گا, اور لوگ کہیں گے قرآن تو بعد اگر کوئی کتاب ہے تو صحیح البخاری ہے. حضرت امام محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ, کسی نو کیا پتا سی کہ 194 ہجری چ پیدا ہونے والا ہے بچہ امت مسلمان دے اندر دین اسلام دی ایسی کتاب مرتب کرے گا کہ جدے چ پورا دین محفوظ ہو جائے گا, جدے تے تمام امت مسلمان دے تمام علماء دا اتفاق ہو جائے گا. اور 100 بیٹا توجہ بھائی, موبائل چھوڑ میرا چند ذرا 2 منٹ پلیز. کسی نو کیا پتا سی حضرت امام مسلم بن حجاج 6 سال بعد پیدا ہوئے. کسی نو کیا پتا سی کہ حضرت امام بخاری دے شاگرداں چ ایسا بچہ شاگرد بنے گا کہ جیڑا خود کتاب صحیح مسلم ترتیب دے گا اور پوری دنیا دے ہوتے اسلام دی خدمت واسطے, اسلام دی ترویج واسطے خدمت کرو. آج میں پاکستان دے اندر علماء کرام دی تبلیغ دا انداز, عوام دے سنن دا انداز دیکھدا ہے کہ جتنے چھوٹے گاؤں دیاں مسجداں دے علماء کرام انہاں دے مسئلے تے یقین نہیں کردے. لوگ کہندے نے جناب فلاں مولوی صحیح البخاری صحیح البخاری صحیح البخاری صحیح البخاری دی بات کردا ہے, ہمیں مسئلہ چاہیے تو صحیح البخاری سے, ہمیں مسئلہ چاہیے تو صحیح البخاری سے. بس یہ گاؤں کے مولوی کو علم نہیں, بھائی یہ فلاں کے مولوی کو علم نہیں, جو بخاری سے حدیث نہ پڑھے بس اس کا علم ناقص ہے. میں پوچھنا چاہتا ہوں, اتنا مجمع ہزاروں کا اجتماع ہے, ہر مسئلے پہ بخاری بخاری کرنے والوں, یہ صحیح البخاری کی حدیث حضرت امام محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ صحیح البخاری چ لکھے ہے کہ حیا تائی دین ہے, جس دے کول حیا نہیں وہ جتنے مرضی دفع آ جائے اسلام نو اس دی کوئی ضرورت نہیں. میں پوچھنا چاہ رہا ہے, صحیح البخاری چ اپنی نماز ڈھونڈنا ہے, تینوں صحیح البخاری چو حیا نظر نہ آئے, ویلنٹائن ڈے منانے والوں صحیح البخاری چو اپنا مسلک ڈھونڈنا ہے, صحیح البخاری چو تینوں حیا نظر نہ آئے, صحیح البخاری دے اندروں جناب اپنا رکوع سجود تے رفع الیدین اور اپنی آمین ڈھونڈنا ہے, مگر اپنے گھر چ ٹی وی لاؤنج اور جناب 15-20 صوفے لگا کے بیٹیاں چ ٹیلی ویژن دیکھنا صحیح البخاری چو نظر نہیں آندا. نہ جی دنیا دے تے اپنے اپنے مسلک دی اپنے اپنی مسجد دے اندر نہ جی اپنا مسلک ثابت کرنے واسطے صحیح البخاری ہاتھ چ لے کے کہنے والوں ہمارا مذہب ہمارا مسلک صحیح البخاری چ ثابت ہے. میں پوچھنا چاہنا ہے, اپنی بیٹیاں دی مہندی نکالنے والوں تمہیں بخاری میں کچھ نظر نہ آیا, اپنی بیٹیاں نو ویڈیو کیمرے دے سامنے کھڑیاں کرنے والوں کیا تمہیں صحیح البخاری نظر نہ آئی, اپنی بیٹیاں نو ہیپی ویلنٹائن ڈے دے پھول دے کے گلیاں بازاراں دی رونق بنانے والوں اور دل نازی دے کے بازاراں چ کھڑیاں کرنے والوں کیا تمہیں صحیح البخاری نظر نہ آئی. اپنے اپنے نکاح دے موقع تے تمام مسالک دے علماء کرام میرج ہال چ نکاح پڑھاندے نے, نکاح پڑھاندے آ جناب جی لڑکیاں پورے میرج ہال تے باہر کھڑیاں ہو کے پوری برات تے پھول پھینک دے بخاری بخاری کرنے والے عالم دین نو کیا یہاں بخاری نظر نہیں آئی. کیا جناب جب لڑکی کا سین کراتا ہے پورے ویڈیو کیمرے دے سامنے دولہا دلہن دے سامنے بیٹھ کے مولوی نکاح پڑھاندا ہے, کیا بخاری بخاری کرنے والے نو اس جگہ تے بخاری نظر نہ آئی. کیا لڑکی دے سامنے دولہے دے یاراں نے مذاق کیتے, کیا وہاں عالم دین کو بیٹھ کے بخاری نظر نہ آئی. جب اپنی بیٹیوں کو پورے دولہے کے یاروں کے سامنے دودھ پلائی کی رسم کرائی کیا تمہیں وہاں بخاری نظر نہ آئی. آج مریض کے اسٹیج میں یہ میں بات مانگے توہر کہنا چاہتا ہوں, اپنا اپنا مسلک اپنے اپنے مسلک کی بات بخاری سے کرتے ہو, اپنے اپنے گھر میں بخاری سے حیا کیوں نہیں لیتے.
اپنے اپنے میرج ہال میں کیوں نہیں صحیح البخاری کو لے کر آتے ہیں؟ کیا یہ بخاری صرف لوگوں کے علماء کو زچ کرنے کے لیے کہ جو مولوی صحیح البخاری کا حوالہ نہ دے تم اس کی بات کو وزن نہیں دیتے، اور جیڑا کہن لگ پہ صحیح البخاری بس انہوں تسی پورے اسلام دا ٹھیکیدار سمجھ دیو، اور جس دے مرضی ہو جناب گفتگو کرے جنہوں مرضی ذلیل کرے تسی کدی انہوں ڈکے ہی۔ اور اے جتنے بیٹھے ہو ذرا سوچو کتنے علماء کرام نے جنہوں نے تحریک کھڑی کیتی ہے، یہ جہاد کھڑا کیتا ہے کہ معاشرے چ صحیح البخاری دا بھی کوئی کردار ہے؟ صرف تم نے مسائل پہ بخاری کو ہائی لائٹ کرنا تھا، تم نے اپنے اپنے مسالک کو ثابت کرنے کے لیے صرف بخاری کو ہائی لائٹ کرنا تھا۔ کیا امام محمد بن اسماعیل نے معاشرے پہ کوئی کام نہیں کیا؟ کیا اس امت کے حیا کے لیے امام صاحب نے کیا بخاری شریف میں کوئی کام نہیں کیا؟ یہ صحیح البخاری کی حدیث میں پورے پاکستان میں بیان کرتا ہوں اور تمہیں بھی سمجھاتا اور دوستوں کو بھی بتاتا ہوں۔ سنو، اللہ جاندہ مسلمانوں، امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں، جدو دوستا ہر مسئلہ بخاری چو پہنچتا ہے، جدو اپنے گھر دے اندر لڑکیاں نو ڈیک لگا کے ڈانس کرانا ہے، کدی ادوں بھی بخاری پڑھ لیا کر۔ جدو اپنی بیٹیاں نو موبائل لے کے دینا ہے، جدو پروفائل پکچر سکرین سیور وال پیپر ہیپی ویلنٹائن ڈے منانے والوں بچوں، کبھی وہاں بھی بخاری سے مسئلہ پوچھ لیا کرو۔ مسند احمد حدیث موجود ہے، حیات ایمان دو پرندے اور حدیث دیاں کتاباں عزیزان من میں ترمذی تیرے سامنے پیش کراؤں۔ عرض کردہ پیا لوگو، میرے نبی نے فرمایا جڑا زنا دی بات نو، زنا دی تصویر نو تشہیر کردا ہے، وہی بندہ زنا دا مرتکب ہوندا ہے، بے حیائی پھیلان دا مرتکب ہوندا ہے۔ آج کتنے مسلمان نے جڑے مسلم بیٹیاں دیاں پکچراں بنا کے اپلوڈ کردے نے، کتنے مسلمان نے جڑے مسلم بیٹیاں دیاں ویڈیو بنا کے اپلوڈ کردے نے، کتنے مسلمان نے محبت عشق دے نام تے کتنے ماں باپ دیاں پگڑیاں رول دے نے، کتنیاں بہناں دیاں عزتاں پامال کر رہے نے، کتنیاں بیٹیاں دیاں زندگیاں نہ کھیر رہے نے۔ آج کتنا مسلم معاشرہ بے حس ہو چکا ہے، جنہاں دے نبی نے کافر دی بیٹی دا سر کجیا وے۔ میں سوال کرنا چاہنا ہے، اپنی بیٹیاں نو میرے جال دے کے کھڑیاں کر کے تے پھر جی دنیا دیتے غیرت مند ہون دا ثبوت دینے والوں مجھے بتلاؤ بتلاؤ تیرے نبی دا کردار کیسا سی؟ میں صحیح البخاری تو حدیث پیش کران گا، میرے نبی نو ماننے والوں عرش تے اللہ تو بڑھ کے غیرت مند کوئی نہیں، فرشتے میرے محمد تو بڑھ کے غیرت مند کوئی نہیں۔ اگر انہاں بیٹیاں نو کھڑیاں کر کے مصافحہ کرنا جائز ہوندا، اگر انہاں بیٹیاں نو پھول پھینکنے جائز ہوندے، اگر انہاں بیٹیاں نہ بیٹھ کے ٹی وی لانچ ڈرامہ دیکھنا جائز ہوندا، جی میرے پاس تم ہو، جی ڈرامے چ دانش مر گیا تو مر جے مگروں لتھے، مر گیا تو کی ہو گیا؟ لڑکیاں روئیاں لڑکے روئے، یہ مسلمانوں کے زوال کا جی دنیا میں دیکھ لے کتنا بڑا سبب ہے کہ مسلمان مرید کے چ ذلیل ہوئے، مسلمان مرید کے چ سکا پرا پریشان ہوئے، پرا دی پریشانی نو ڈرامہ سمجھدا ہے، حقیقت نو ڈرامہ سمجھدا ہے، اور دانش مر جائے ڈرامے چ تو دے ڈرامے نو بھی لوگ حقیقت سمجھ دے۔ کیا یار مسلمان دا کدھر ضمیر چلے گیا؟ بے توجہ، کدھر ضمیر چلے گیا؟ کیا اتنا مجمع کچھ دسے کہ آج مسلمان دی حقیقی تکلیف نو ڈرامہ سمجھیا جا رہا ہے اور ڈرامے نو حقیقت سمجھیا جا رہا ہے، مسلمان دی حقیقی پریشانی نو ڈرامہ سمجھیا جا رہا ہے۔ کتنے مسلمان بیٹھے نے آج اپنے اپنے اندر گرے بان چ جھانکیے، وضع میں تم نصارہ تمدن میں تم حنود، یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود، دل کے پھپھولے چل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں۔ اللہ جاندہ ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں، اپنے اسلاف کی کوئی ادا یاد نہیں، گر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں، یاد مسجد کی صدا یاد نہیں، بنت حوا کو نچاتے ہیں سرے محفل، کتنے سمندر ہیں کہ رسمیں حیا یاد نہیں، مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کچھ تو یاد ہے پر خدا یاد نہیں۔
इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अजीज़ान मन अपने अपने किरदार च देखो मेरे बच्चों, जो हैप्पी वैलेंटाइन डे एक्सक्यूज मी कह के फूल पेश कर देने, मैं उन्हां वास्ते सवाल करांगा। अज मैं लिबर्टी चौक च भी गया लाहौर अंदर स्पैशल वैलेंटाइन डे वास्ते, लिबर्टी दे चौक च जाके मैं 5-10 मिनट उम्मत नूं पैगाम दे के आया। लड़के इकट्ठे हो गए काफी, मैं उत्थे भी तबलीग करके आया। दिन रात चौकां च जाना है, नशइयां कोल जाना, मलंगां कोल जाना है, अल्लाह जानदा मैं हर एक कोल जाना है, दरबारां ते जाना है, मेलियां च जाना है, हर जगह ते जाना, तबलीग करना है। ना किसी मौलवी दी मोहर दी मैनू जरूरत, ना किसी दे फतवे दी मैनू जरूरत है। मेरी जबान चलदी है, मेरा दिमाग चलदा है, मेरा कान चलदा है। मैं सुनांगा मुहम्मद मुस्तफा दी, मन्नांगा रब दे कुरान दी, गल करांगा मुस्तफा दे फरमान दी। लोगों जितना मजमा है मैं अपने बरमला सामीन नो पैगाम दवांगा, खुदा वास्ते इन्हां पंगियां तो दूर ना हो, इन्हां नूं भी दीन समझाउणा है। असां किसी मर्जी नूं गाल ना कढिया करो, उन्हां नूं भी अखलाक ना सा दीन पहुंचाउणा है कि अपनी आखिरत मान लो, मुस्तफा नूं आखिरी नबी मान लो। अगर किसी नूं असीं गाली नाल जवाब देवांगे, कोई साडा मजहब नहीं मन्नेगा, कोई साडी बात नहीं मन्नेगा। हर मजहब दे लीडर नूं अदब ना बुलाओ, हर मजहब दे लीडर दे बानी नूं अदब ना बुलाओ। लिहाजा जदों अदब नाल बंदा बोलदा है ओदे अंदर दा सर्फ सामने आउंदा है। खुदा वास्ते इतने बैठे जे मैं बरमला कवांगा, हर मसलक दे लीडर, हर मसलक दे आलम नूं इज्जत ना बुलाओ, हर मजहब दे आलम नूं इज्जत ना बुलाओ, क्योंकि तेरे नबी ने हर एक नूं इज्जत दी है। मियां साहब फरमांदे ने जो तकाने दे अंदर होवे, ओह देवे बेचारा किथों देवे, वो तेनू लाल मुहम्मद ते कोले वेचण वाला। जो हट्टी च होवे सौदा ओ मिलदा है, जो इंसान दे अंदर होवे ओ बाहर आउंदी है। मेरे बच्चों, दोस्तों, बुजुर्गों, अजीजा ने मन गयूर मुसलमान भाइयों, मरीद के गयूर मुसलमानों, जो ताडे अंदर वो बाहर आंदा है। अगर तुसी किसी नूं गाली दोगे, मैं एक मौलवी साहब तकरीर करदे सुनन दिया सा, तो वो कह रहे सी मिर्जा कंजर, और मैं पीछे बैठ के परेशान हो रहा सा कि किसी मजहब दे बानी नूं या लीडर नूं अगर असी कंजर कवांगे तो उहदे सुनने वालियां दे दिलां च साडी बात नहीं बैठ सकती, क्योंकि अकीदत इंसान नूं अंधा कर देंदी है। किसी इंसान दी भी अकीदत होए, किसी इंसान दी भी अकीदत होए, ऐथे बैठे जे, ऐने बैठे जे, मैं अगर तुहाडे किसी जिन्हों तुसी बहुता चाहते हो उन्होंने गाल कड्डांगा, तुसी मैनूं कदी भी नहीं प्यार करो, क्योंकि तुहाडी उहदे नाल उनसे मुहब्बत है। और साडे जिहड़े असलाफ ने उन्हां किताबां लिखियां, उन्होंने अपनी किताबां च भी मिर्जे नूं मिर्जा साहब लिखिया। किताबां च क्यों लिखिया साहब? कि पूरी दुनिया ते जदों किताब जाती है तो दूसरा मुहक्कक, दूसरा नाबियाला च मुसन्नफ वेख के आखे कि लिखन वाला साहब इल्म बाअदब है, बाज़ौक है, कि क्योंकि ये कौमों का मसला नहीं है, ये तुम्हारे पूरे इस्लाम का मजहब है। मौलवी एक इस्लाम की तर्जमानी करता है, इस्लाम में 1.5 अरब मुसलमान हैं। बोलो कितने हैं? 1.5 अरब मुसलमान। और 1.5 अरब मुसलमान दे मौलवी ने जदों किसी नूं गाल कढ़नी है तो फिर पूरी दुनिया के उत्ते कैच होनी है कि ए इस्लाम दे राह पर ने बात की थी। मेरे बच्चों, मेरे दोस्तों, बुजुर्गों, खुदा के लिए मैं तुम्हें यह कहता हूं, किसी गैर मुस्लिम को भी गाली से नहीं पुकारना, तो फिर अपने को तो बिल्कुल नहीं ना पुकारना। मैंने सही मुस्लिम पढ़ी है, इमाम साहब ने लिखा, इमाम मुस्लिम बिन हजाज ने, कि जो गाली देता है, हाँ जी, जो गाली देता है, कई मौलवी बड़े हैरान हो रहे हैं। इतने मैं वेंदा रहना तुहाडे शारे कनाए सब दे, मेरी अखां 4 हुंदियां ने, जिहदे दिल च बुगज हुंदा मैं उहनूं भी वेंदा रहना, ते मैं उहदे नाल कता तलक कर लेना हुंदा वां, भी मैनूं पता जो लग जांदा भी अंदर कुछ हो रहा ते बाहर कुछ हो रहा, तो असीं दूर हो जाने। तो जो कई स्टेज ते मैं शारे वेखदा पिया है, कैमरिਆਂ 'ਚ कैच हो रहे, मैं वीडियो भी वेख लैनी है,
توجہ میرے وال اللہ جاندا توجہ میں بعد چ ویڈیو بھی ویکھاں گا گڈی چ بیٹھ کے عرض کردا پیا آئندہ وائٹ کراں گا انہاں لوکاں تو گفتگو سننی ہے ذرا دھیان نال ایمان تازہ وے صحیح مسلم دے اندر امام مسلم بن حجاج نے لکھیا ہے جدوں بندہ گالی دیندا پسکو فجور کردا ہے فاسق فاجر ہو جاندا ہے جدوں بندہ گالی کر کے لڑ کے مر جے کافر ہو جاندا ہے آج کتنے مسلمان نے جڑے گل گل تے گالی کٹ دے ایک ایک گل نال کتنیاں گالیاں بک دے اور گالی نہیں سمجھدے کچھ نہیں کئی بندے گال کٹ دے مذاق چ لڑ پیندے گال کٹ دے کئی بندے بیوی نو گال نہ بلاؤندے کئی بچے نو گال نہ بلاؤندے کیا تم نے اپنی اولاد کو سکھانا ہے سنیا جی اللہ جاندا کیا منظر ہوئے گا مسلمانوں آؤ ذرا دھیان دے نال میرے نبی کریم نو ماننے والو میں 32 تفسیراں دا حوالہ پیش کر سکدا ہے انا تینا کل کوثر فصلی لربک وانحر اللہ پاک نے اپنے نبی نو خیر کثیر عطا کیتی ہے محدثین نے مفسرین نے ادے وچ بھی بات ایڈ کیتی ہے کہ اللہ پاک نے اپنے نبی نو خیر کثیر کی دتی ہے کہ مرید کے جننے کلمے والے بیٹے نے اے حضور دے روحانی بیٹے نے جنیاں کلمے والیاں بیٹیاں نے اے کملی والے دیاں روحانی بیٹیاں نے آؤ میرے بچوں لڑکیوں سے سنیپ چیٹ کرنے والوں کیم ٹو کیم چیٹ کرنے والوں اللہ جاندا وے اپنی موٹر سائیکلاں دیاں لائٹاں تے لکھنے والوں اپنے بازواں تے بلیٹ مارنے والوں کتنے بیٹھے نے لڑکے اللہ جاندا لڑکی دا نام اپنی کتاب تے لکھ دینے لڑکی دا نام اپنے موبائل تے لکھ دینے لڑکی دے نام دے سپیلنگ اپنی چابیاں دے چھلے بنا دینے لڑکی دے نام تے سپیلنگ اپنے بازو دے تے انگلش دے اندر نام لکھا لیندے نے میں پوچھنا چاہ رہا مسلمانوں اینے مسلمان پر آ بیٹھے جے جس نبی دا کلمہ پڑھے حضور نو کاپی کرو حضور نو آئیڈیل مانو مصطفیٰ نو سٹیٹس مانو مصطفیٰ نو رول ماڈل مانو میرے نبی کریم نو اللہ پاک نے خیر کثیر عطا کی تھی میرے نبی پوری امت مسلمان دیاں بیٹیاں دے روحانی باپ نے پوری امت مسلمان دے بیٹیاں دے روحانی باپ نے باپ اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھ کے پیار بھی دے سکدا ہے بیٹا توجہ میرے والا ٹوپی مین پتر دھیان کر اللہ جاندا او چن واٹ یور پرابلم نہ کر میرا چن انج نہیں گفتگو سن اینا مجمع میں چاہنا ہے کہ کچھ نبی دو چار گلاں تانوں سمجھا لاں پھر میں تہاڈے ول ذرا انشاءاللہ ہونا ہے میں ہونا تہاڈے ول ذرا گل سنو اللہ جاندا میں تکلیف تہاڈی بھی دور کرنی ہے میں سٹیج تے الرٹ کیتا تانوں بھی الرٹ کرنا ذرا گفتگو سنیا جے دھیان نال امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میرے مدنی تاجدار حلیمہ دے رائدار دا کلمہ پڑھنے والو میرے مبر صادق نبی دا کلمہ پڑھنے والو ذرا لفظ سنیا جے کتنے مسلمان پڑھا بیٹھے جے میرے نبی دیاں بیٹیاں روحانی بیٹیاں نے نبی پاک سر تے ہاتھ رکھ کے پیار بھی دے سکدے نے میرے مصطفیٰ سامنے بیٹھ کے بیعت بھی کر سکتے سی کیونکہ میں صحیح بخاری چپڑے آئی میرے نبی تو بڑھ کے غیرت مند کوئی نہیں میرے نبی تو بڑھ کے حیا والا کوئی نہیں میرے نبی تو بڑھ کے نیک تے پاک کوئی نہیں میرے نبی تو بڑھ کے اولاد عرفہ کوئی نہیں میں سوال کرنا چاہنا ہے آؤ جتنے بیٹھے جے جدو میرے نبی نے روحانی بیٹیاں نال سامنے بیٹھ کے بیعت نہیں کی تھی ہاتھ ہاتھ رکھ کے بیعت نہیں کی تھی سامنے بٹھا کے بیعت نہیں کی تھی ہاتھ نال ہاتھ ٹچ کرنا پسند نہیں کیتا پھر سامنے فیس ٹو فیس بیٹھ کے گفتگو کرنا پسند نہیں کی تھی میرے نبی نے پردہ کرایا ہے پردے دے اندر میرے نبی نے کپڑا پکڑیا ہے کپڑا ایک ہاتھ نال مصطفیٰ نے پڑیا ہو ایک ہاتھ نال عورتاں اسرار کیتا ہو کسی مدینے والے دے ہاتھ یہ دینے پاک تے بیعت کرنا چاہنی ہے میرے نبی کریم ماننے والو یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ یا سیدی یا مرشدی اے میرے مرشد و مربی عورتاں کہندیاں پیاں نے صحابہ نے عرض کیتی سونیاں عورتاں کہندیاں نے اسی بیعت کرنا ہے مصطفیٰ دے ہاتھ ہاتھ رکھ کے میرے نبی نے پردے چ بیعت لئیے میرے نبی نے پردے چ بیعت لئیے الحیاء من الایمان حیا ایمان دا حصہ ہے جدے کول حیا نہیں گاؤ اودے کول ایمان نہیں گاؤ جس بستی چ حیا نہیں گاؤ اس بستی چ ایمان نہیں گاؤ جس کالج چ حیا نہیں گاؤ اس کالج چ ایمان نہیں گاؤ جس یونیورسٹی چ حیا نہیں گاؤ اس یونیورسٹی چ ایمان نہیں گاؤ جس اسمبلی چ حیا نہیں
گا وہ اسمبلی چ ایمان نہیں گا جس سینٹ چ حیا نہیں گا وہ سینٹ چ ایمان نہیں گا جس کالج چ حیا نہیں گا اس کالج چ ایمان نہیں گا جس مینا بازار چ حیا نہیں اس مدینہ مینا بازار چ لوگو ایمان نہیں جس بستی چ حیا نہیں اس بستی چ ایمان نہیں گا میں سوال کرنا چاہنا ہے جدو مسلمانوں دے نبی نے نبیہ بیعت بھی کیتی تے پردے چ عرض کردہ میں سوال کرنا چاہنا ہے اسے نبی دی بیٹی ہے والد تمہیں دے کوڑی ہندے اصل ہندا وچ بیاں جڑا کم ماواں کر دیاں وہ بردیاں تیاں ماں پر تیر پتا پر کوڑا ہوتا نہیں تے تھوڑا تھوڑا اثر ہوندا ہے نا میں سوال کرنا چاہنا ہے اسے نبی دی بیٹی فاطمہ تو زہرا جنازہ بھی جائے تے راہ دین دے چ جائے کفن تے بھی غیر دی نظر نہ پوے آج مریض کے دے گئی اور مسلمانوں وہ میرے بچوں یہ انگریز کا کلچر ہے من تشبہ بقوم فہو من جنہ دے نال رہو گے جنہ دے کلچر نو اپناؤ گے جنہ دی تہذیب نو اپناؤ گے جنہ دے تمدن نو اپناؤ گے قیامت نو انہاں دے نال ٹھائے جاؤ گے یہ ویلنٹائن ڈے منانا مصطفیٰ دا کلچر نہیں ویلنٹائن ڈے نو عام کرنا مصطفیٰ دی تہذیب و تمدن نہیں اسلام دا کلچر نہیں اسلام دا وسیبہ نہیں گا اسلام دی رسم نہیں گی اسلام دا طریقہ نہیں میں پوچھنا چاہ رہا اتنے مجمع کل جس نبی نے بیعت بھی کیتی پردے چے آج مرید کے دے ہوٹلہ تے پردے لگا کے حرام روزی کمانے والوں یہ فیملی حال ہے چلے آپ فیملی دوروں سے آنی جاندی ہے بندے دے نال بیگم ہوندی ہے اللہ جاندہ دنال بچے ہوندے نے تیرے دوستہ بازار چ بیگم آون فیملی حال آوے میرا بالکل بٹھا فیملی نو پردہ بھی اگے کر دے فیملیاں سے آنیاں جاندیاں نے میں سوال کرنا چاہنا ہے ایک پردے لگا کے دکانہ تے مسلم بیٹیاں نو کالجاں چنا جی یہ لڑکے نال لے کے آن کے جوس پلاندے نے پھر گپ شپ ہوندی ہے تینوں روزی تے مل جائے گی پر برکت نہیں رہے گی حیا نہیں رہے گا ایمان نہیں رہے گا کسی دیاں بیٹیاں دیاں عزتاں لٹ دیاں ویکھ کے خوش ہونا اے اسلام نہیں گا کسی دی بیٹی دی عزت نو داغدار کرنے واسطے پردہ کر کے تے باہر لکھنا یہ فیملی بیٹھی ہوئی ہے لوگوں رزق تے مل جائے گا تیرا 50 دا جوس وک جائے گا تیری 1000 دا جناب جی روٹی وک جائے گی پر کسے ماں دے چٹے توڑے رل جان گے کسے باپ دی پگڑی رل جائے گی کسے باپ دے بیٹے دی غیرت رل جائے گی اللہ دی قسم اٹھانا یہ چوری کیمرے لگا کر لوگوں کی بیٹیوں کی عزتوں کو برباد کرنے والوں اللہ رب کے کسے دے عیبانو باہر نہیں چھال داؤ اللہ رب کے موسیٰ نبی دے سامنے ایک شگرکار گناہگار ایک شگرکار گناہگار دے ایسے پردہ بند ہے پھر موسیٰ نبی اصرار کر دینے مولا منو دکھاؤ اللہ کہندے نے موسیٰ جدو میرا نہیں سی میں نہیں دکھایا آج میرے نال صلح کر لی میں کیویں دکھا سکتا ہے تیرا رب کائنات دا مالک ہو کے پردے بند ہے اللہ جاندا تو مسلم بیٹیاں دی اس تا پورے مرید کے چ برباد کرنا ہے فیس بک دے تے اپلوڈ کر کے پوری دنیا چ برباد کرنا ہے تم نے ابھی ابھی دیکھا ہے یہ حریم شاہجہاں جی سندل یہ سینا جی سکینڈل چلا اس باپ کی آنکھوں کے آنسو نے مجھے بھی رلا دیا اللہ جاندا ہے میں دیکھا ہے اس باپ دے آنسو پوری دنیا دے لڑکیاں نو متنبع کر گئے او میرے بچوں ایسی ویڈیو اپلوڈ کرنے سے پہلے یہ سوچنا یہ فیس بک پہلے نبی عیسائیوں کی ہے عیسائی تیرے نبی کے مذہب کو ماننے والے نہیں وہ تیرے نبی کے سامنے کھڑے ہوں گے آقا یہ ہے تمہاری امت کا کردار ہماری فیس بک میں مرید کے کی عوام سیو ہے ہماری فیس بک میں لاہور کی عوام سیو ہے ہماری فیس بک میں شہو پورے کی عوام سیو ہے ہماری فیس بک میں گجرانوالے کی عوام سیو ہے اور ایک کرام الکاتمین دائیں بائیں تجھے لکھ رہے ہیں یہ جو فیس بک پہ تم اپلوڈ کر دینا ہے یوٹیوب تے اپلوڈ کر دینا ہے اے عیسائی سیو کرتا پیا ہے میرے نبی فرماندے نے جڑے گناہ دا گواہ بندہ بن جائے اللہ اس کو معاف نہیں کرے گا اپنے گناہ کی تشہیر کرنے والوں اپنے گناہ دی تشہیر کرنے والوں اپنا گناہ کر کے گناہ نو دنیا دے سامنے پیش کرنے والوں چلے 2 منٹ کسے عورت نو کسے لڑکی نو بہکا کے جوس پوائنٹ تے لے آویں گا تصویراں بنا لیں گا انہوں بلیک میل کریں گا پر جاننا ہے وہ دا باپ اپنے یاراں چ بیٹھنا چھوڑ جائے گا وہ دی ماں سہیلیاں چ بیٹھنا چھوڑ جائے گی وہ دے بھائی یا مار دیں گے یا مر جان گے کیونکہ وہ یاراں چ بیٹھن والے نے
عزت بڑی چیز ہوندی ہے ربا ایک ہی نیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے قرآن کہندا ولا تقربوا الزنا انہ کان فاحشا وساء سبیلا لوگ زنا دے قریب مت جاؤ تم نے قرآن بھی چھوڑ دیا مصطفیٰ کو بھی چھوڑ دیا تم نے قرآن بھی چھوڑ دیا مصطفیٰ بھی چھوڑ دیا انہاں نے لا ربا ایک ہی میری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے اے زینب قتل کیس دیکھ لو میں قومی اسمبلی حکومت پاکستان نو سلوٹ مارنا ہے جنہاں نے قرارداد پاس کر دیتی ہے کہ جو کسی بچے اور بچی سے زنا کرے گا اس کو سرعام پھانسی دی جائے گی میں سلوٹ مارتا حکومت پاکستان کو یہ آئی ایس آئی یہ نبی سپیشل برانچ یہ ایف آئی یہ رینجر یہ پاک فوج یہ 1122 ٹریفک وارڈن عدلیہ سینٹ قومی اسمبلی یہ ملکی اداروں نے بھی حمایت کی ہے یہ سینیٹر اور یہ قومی اسمبلی کے اندر نے یہ ایف پی ایس سبھی نے حمایت کی ہے اور جنہوں نے حمایت نہیں کی میں ان کو بھی کچھ نہیں کہتا کیونکہ ان کی مخالفت کی کوئی حکمت نہیں کوئی حیثیت نہیں ہے جہاں ساری اسمبلی نے پاس کر دیا ہے اگر ایک دو نے انکار کیا ہے تو وہ اپنے اللہ کو جواب دے ہیں آج کتنے مسلمان بیٹھے ہو میرے بچوں تم نے کتنی بیٹیوں کی استعداد دار کر دی چلو ایک لڑکی نے تیرنا زنا کر لیا ہے تھوڑیاں تصویریں اپلوڈ کر کے یاراں دتیاں نے چلیا ہو سکتا ہے توبہ کر کے گناہ دی اللہ کو معافی مانگ کے عزت والی بن جائے پر میرے بچے جڑی تصویر تو اپنے یار نو وکھائی وہ عورت کدی اپنی ساس دے سامنے نہیں کھڑی ہو سکتی کدی آنکھاں اپنی ننان دے سامنے نہیں چک سکتی کدی اپنی ماں دی عزت اچھی نہیں کر سکتی محلے والے کہہ دیں لوگو گل سن لو جدو دنیا دے لوگو پنڈ چ رہو گے بستی چ رہو گے جتے جمے پلے ہو اگر اس طرح سنبھال کے رہو گے لوکی تیرے باپ دے نام نہ تینوں جانن گے پر جدو تو بغیر دکھلار کے دوسرے شہر جائے گا لوکی تیرے مکان دے نمبر تو تینوں پہچانیں گے تیرے باپ دی بلدیت تو نہیں پہچانیں گے کیونکہ تو اپنے پنڈ چ اپنی شناخت برباد کر رہا ہے اپنے گاؤں چ اپنی شناخت برباد کر رہا ہے اپنے محلے دے اندر میرے ذائقہ بریانی والے میرے دوستو ذرا گل سننے والی کتنے مرزا منیب صاحب کیا منظر ہوئے گا لوگوں میرا لفظ نوٹ کرو جو اپنے محلے میں گند پھیلاتے ہیں وہ پھر اپنے محلے میں اپنے ماں باپ کی شناخت ختم کر دیندے نے لوگوں مریض کے دی گلی چ کسی نو پوچھو میں پلانے کر جانا ہے وہ نہیں دسن گے کہن گے دے ابے دا نام کی دے دادے دا نام کی ہے جدوں مریض کے دے اندر تو ماں باپ دیاں پگڑیاں برباد کرے گا پھر تینوں کسے سوسائٹی چ رہنا پے گا جا کے اوتھے پھر اگلے تیرے باپ دا نام نہیں دسن گے تیرے مکان دا نمبر دسن گے تیری گلی دا نمبر پوچھن گے کہ کنے نمبر گلی چ رہندا ہے کنے نمبر مکان چ رہندا ہے او میرے بچو اس زنا نے تیری شناخت ختم کر دیتی اس زنا نے تیرے بابے دے یار چھڑا دیتے اس زنا نے تیرے بھائیاں نو جیل رکھا دیتے قرآن کہندا ہے دے قریب نہیں جانا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز تینو زنا تو روکے حج تینو زنا تو روکے عمرہ تینو زنا تو روکے اکھاں دا زنا کرنے والو بتلاؤ بتلاؤ آؤ میرے بچوں ویلنٹائن ڈے دے پہلے نقصان بیان کر جاؤں کہ اس ویلنٹائن ڈے بے حیائی نے اس لڑکی تے گرل فرینڈ تے بوائے فرینڈ دے رشتے نے تمہیں کیا دیا ہے آؤ میں تنوں دساؤں جدو بچہ لڑکی دے نال گپ شپ شروع کردا ہے لوگوں انسان چلا پاک نے ایک محدود طاقت پائی ہے انسانی جسم کے مردانہ طاقت ایک محدود ہے کیونکہ لوگوں ہر چیز محدود ہے تیریاں اکھاں دی سنیت بصارت محدود ہے تیرا دیکھنا محدود ہے تیرا سننا محدود ہے تیرا سوچنا محدود ہے تیرا ملنا محدود ہے تیرا اٹھنا محدود ہے تیرا دوڑنا محدود ہے تیرا لڑنا محدود ہے تیرا ایک سانس چ بولنا محدود ہے ساری دنیا دی چیز محدود ہے اللہ لا محدود ہے او دی سوچ لا محدود ہے او دی دیکھنا لا محدود ہے او دا سننا لا محدود ہے او دا بولنا لا محدود ہے او دا کائنات چ گرفت رکھنا لا محدود ہے او میرے بچوں اللہ نے مردانہ طاقت چ محدود پائی ہے جدوں تو
जवानी चढ़दा है बालग होना है जदों तू किसी लड़की नाल गपशप शुरू करना है उहदे अंदर तेरी ताकत कम होना शुरू हो जाती है जिहड़ी बंदे ने अपनी बेगम दे नाल गपशप करनी है वो भी जनाब जी गपशप तेरे चों वीरा मादे खत्म होना शुरू हो जाते हैं हत्ता कि तू एक दिन लड़की दे नाल खे मिट्टी खान लग पैना है फिर तू ऐसा बेरवा रवि दे रस्ते ते चलना है तेरे च मर्दाना ताकत खत्म होने लग पैंदी है तेरे चेहरे ते जिहड़ा नूर चमकदा है ये चेहरे दियां जनाबे आला साइयां पहन लग पैंदियां ने तेरे चो जनाबे आला जिहड़ा अल्लाह पाक ने सीरत ते सूरत दा नूर रखिया है वो चेहरे तो खत्म होने लग पैंदा है फिर तेरी रोजी तंग होने लग पैंदी है क्योंकि ज़ना जहां जे वहां फना शुरू हो जाता है क्योंकि अल्लाह कहता है कि मेरी हद है मैंने कहा बला तकरबु ज़िना ज़ना के करीब नहीं जाना आओ लोगों जरा तवज्जो फरमाना फिर उसके बाद अगला काम की हुंदा है जदों बच्चा ज़ना कर कर के बर्बाद हो जाता है फिर माँ बाप उसकी शादी करते हैं 25 साल की उम्र च कोई 30 साल की उम्र च कोई 35 साल की उम्र च 35 साल की उम्र तक जदों लड़के तेरे नबी दे यारां ने रोजे भी रखे ने सुनिया मेरे च मर्दाना ताकत बड़ी मेरे मुस्तफा ने फरमाया बच्चे रोजे रखा कर आज कितने मुसलमान बच्चे ने जेडे शादी तो पहले बर्बाद हो जाते हैं फिर डॉक्टरों ते हकीमां तक जाते फिर तेरी बीवी दे नाल जुल्म हुंदा है फिर तेरी बीवी गुनाह करन ते मजबूर हुंदी है बतलाओ बतलाओ ये लड़की से गपशप करना ये मैसेज करना इसने तुम्हें कितनी जिल्लत दी है तेरी बीवी तुझसे मुतमिन नहीं तेरे घर में खानदानों में दोनों में बाहर निकल आई ये बच्चा बीवी के काबिल नहीं ये जितनी मैं बातें कर रहा हूँ लिख लो इन बातों ने उम्मत मुसलमान को बर्बाद कर दिया इन गल्लां ने मुसलमान नौजवानों को बर्बाद कर दिया जेडे नौजवान घोड़ियां ते बैठ के जहाज करते सी वो नौजवान घोड़ियां ते बैठ के डांस कर रहे हैं जेडे नौजवान घोड़ियां दीयां काठियां ते बैठ के इस्लाम नू अगे फैलांदे सी वो नौजवान अपनी शादियां ते घोड़े नचा रहे हैं वो नौजवान अपनी शादियां ते घोड़ियां नचा रहे आज मरीद के दी तारीख च तकरीर करके जावांगा उम्मत मुसलमान एक सबक ते पैगाम दे के जावांगा नौजवानों मेरे बच्चों कितने घरानियां नू तेरी इस गलत वजह तो बर्बादी मिली यानी किसी दी बेटी दी इज्जत नू दाग भी लग गया तू अपनी बेटी दी इज्जत दा भी दुश्मन तू किसी दी बेटी दा भी इज्जत दा दुश्मन कितने घराने बर्बाद हुए तेरे ज़ना दी वजह तो कितने घराने बर्बाद हुए कितने लोग बर्बाद हुए दोनों खानदानों में नफरतें फैल गई कितने घरों की पगड़ियों को दाग लगाओ आज मुआशरे में बातें चल रही है ड्राइवर किसी की इज्जत को तकते हैं ये सब तेरी वजह तो तू अपनी बेगम दे कोल बैठ के मोबाइल ते गल्लां किसे होर ना करना मैनू बतला जेड़ा टाइम तू बीवी नू देना तू ते जनाब अपने दोस्तां नू दे रहा है आखिर तेरी बीवी दे भी जज्बात ने आखिर तेरी बीवी दे भी कोई एहसासात ने आखिर तेरी बीवी दे अंदर भी अल्लाह पाक ने जनाब आला कोई दुनिया देते जिस्म देते ख्वाहिशात पैदा कीतियां ने बतलाओ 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 अपनियां बीवियां दा टाइम दोस्तां देने वालों अपनियां बीवियां दे नाल गपशप करन दी बजाय अपने दोस्तां नाल घंटा घंटा गपशप लगाने वालों मैं ये नहीं कहता कि दोस्ती न रखो मगर मैं ये कहता हूँ जो बीवी का हक है किसी दोस्त को ना देना जो बीवी के साथ बातें करनी वो किसी गर्लफ्रेंड से ना करना इंसानी जिस्म में इंसान जब अपने जिस्मानी मर्दाना ताकत के लिए मजे के लिए ख्वाहिशात पूरी करने के लिए बातें करता है तो लोगों में सवाल करना है जेड़ियां चीज़ां तू अपनी बेगम नाल शेयर करनी है तो किसे नाल करेगा मैनू दस तेरी वो कुव्वत खत्म हो जाएगी तेरी वो हिस्स खत्म हो जाएगी कितने बैठे हैं मुसलमान भाइयों में सवाल करना चाहना है इस्लाम बड़ा खुला मजहब है इस्लाम ने एक एक बात की वजाहत की है इन्ने बैठे जे ना जानता फिर जान गए डॉक्टर मैनू एक बंदा अगले दिन कहता मौलवी जी मेरी नवी नवी शादी हुई मैं कहा जी बोलो कहता जी मेरा अपनी बेगम नाल गल्लां करन नूं जी नहीं करता मैं क्या शादी तो पहले करना सा कहता करना सा मैं तेरा पैकेज मुक गया हुण इन्नियां गल्लां कित्थों आउण तेरियां गल्लां ते महदूद ने वो मुक गईयां क्यों भी लाल शर्ट मुक गईयां तवज्जो मेरा चन्न ध्यान एने मेरे चन्न खड़े किन्ने बैठे जरा ईमान ना दसो जो अपनी बेटियों की मंगनी करके कहते हैं चलो कोई गल नहीं गल कर लो भाई तू तो कराएगा इस्लाम नहीं करांदा जब इंसान को मेरे मुस्तफा ने आर्डर ही नहीं दिया
شادی سے پہلے تم باتیں کرتے ہو بعد میں نہیں کرتے، اس میں کیا وجہ ہے؟ اما بعد فإن أحسن الخير الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دا طریقہ سب تو افضل طریقہ ہے۔ اگر مصطفیٰ نے کیا ہوندا کہ نکاح تو پہلا گل کرنی ہے تے پھر اودے وچ فائدہ ہونا سی، جدوں مصطفیٰ نے کیا نکاح تو پہلا گل نہیں کرنی ہے دا مطلب کو کرے تے اودے وچ فائدہ۔ ہاتھ کھڑے کر کے بولو اودے وچ فائدہ۔ سارے منڈے کھڑے کرو، منڈے ہاتھ کھڑے کرو، ایک اپنی منگیتر لو بھی چکو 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 چکو، جنہ دے ہوئے نے مر گئیاں بھی چک لو، اللہ دے دے گا، اللہ کے کوئی شے مشکل نہیں۔ کئی گل بڈھے بڑے بھی کئیاں لب جاندے، اتنے دوتریاں پوتریاں والیاں لب جاندے۔ توجہ اینے بیٹھے بھئی، پھر چکو ذرا ہاتھ کیمرے چ لیا میرا عمران چن، لیا دوویں ہاتھ چکو، دوویں چکو۔ اور نبی پاک دے طریقے چ سکون ہے۔ اینے حضور دے عاشق بیٹھے جے، اینے حضور دے نوکر بیٹھے، دسو اور مصطفیٰ دے طریقے چ خیر ہے یا تیری سوچ چ خیر ہے؟ حضور دے طریقے چ خیر، مگر ایسا دیکھیے ہی نہیں۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، بلکہ ایک میں ہی نہیں ان پر قربان۔ اچھا بھی میں مرید کے آیا ہی، جڑی اپوزیشن پارٹی نعت نہ پڑھے، جڑی کلمے والی وہ پڑھے، آن گوان ویکھنا کیڑا کلمے والا ہے۔ ایک میں ہی نہیں ان پر قربان۔ چلو میں کرا توڑ دینا ہے، جنہیں ماں دا دودھ پیتا ہے ذرا مرید کے چ ماما دا نام روشن کر دے۔ ڈبے والے نو کہنا آئی ایم ویری سوری، تھوڑے چ نہیں طاقت نہیں کدے پھڑکنا جاؤ، باقی سارے پڑھو۔ ایک میں ہی نہیں ان پر قربان۔ اجے آواز دا مزہ نہیں، شیخو پوری ذرا ٹھنڈ پہ جائے۔ لاہور دے گوانڈیو، لاہوری مولوی آیا لاہور جا کے دسے گا، مرید کے چماں دا دودھ پین والے وسدے نے، اور جان نال وسدے نے، اور جہان نہ وسدے نے۔ اج اینی اچھی نعت پڑھو سینے ٹھنڈ پہ جے، منہ چ کھنڈ پہ جے۔ اے سجے کھبیو، اے جنے نوجوان کھڑے پترو، 3-3 گھنٹے پیکج لا لیندے جے، ہاں جی، جنہ چر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں۔ ہاں ویلو بیٹھے نے، دوبارہ میرا چن، تو مدرسے والا ہو کے کہنا دوبارہ نہیں، میرا چن نہیں۔ اللہ جاندہ جنہیں بیٹھے ذرا پتروں کال سنو، تیارنا ہے نا مجمعی حضور دی محبت چ پڑھنا مل کے تیارنا، نعت پھیلنی چاہیے پورے مرید کے چ۔ ایک میں ہی نہیں ان پر قربان۔ اجے آواز اینے مجمع چو قسمے جے تسی ایمانداری نہ بولو، تہاڈی آواز مینوں انج وجے جویں حکومت غریباں نوں وجی ہے۔ اینے بیٹھے پترو پڑھو پڑھو، ادھر کی میرے وٹو صاحب بیٹھے نے، صاحب السلام، میرا چن، میرا مکھن، اللہ یاتی مانے وٹو صاحب میرا یار ہے، میرا چن ہے۔ توجہ پر ایک قسمت ہے مسجد مولوی بناوندا ہنڈاوندے نمازی نے، یہ بھی پاکستان چ رواج، مسجد مولوی بناوندا ہے تے ہنڈاوندے نماز، تے مولوی نوں آندے نے چل، تو آندا کوئی گل نہیں، میں اگے بھی مسجد بناونی، میں کہڑا مندر بناونا، میں اگے بھی مسجد بناونی۔ سارے پڑھنا مل کے، لے بھی آن گوان وا سٹیج والے نوں معافی ہے، کیونکہ میں حکم نہیں کر سکتا، سٹیج والے اچھے بندے ہوندے نے، کدے مینوں نہ آکھن بھی تینوں ہی کد نہیں سدیا۔ پر میں وہاڑی تقریر کرن گیا تے میں اوتھے آکھیا، میں کہا بابا پڑھ، آندا مولوی جی تسی پڑھی جو، میں کہا بابا پڑھ۔ شیر پنجاب مولانا منظور صاحب اللہ عمر چ برکت فرمائے، تانوں پتہ ہے بڑی اچھی ہستی ہے، اللہ دا ولی ہے، چلدا پھردا دنیا تے اوتے تبلیغ کر رہے نے، اللہ انہاں نوں جتھے بھی جان اللہ اپنی رکھاں چ رکھن، اپنی رحمت چ رکھن۔ تے گل سنیا جی اسی وہاڑی کٹھے، تے میں بابے نوں آکھاں بابا پڑھ، تے آندا تیرا لاہوروں کد لئی سیاپا کیتا ہے جی اساں پڑھنا، میں بابا تو نہ پڑھ باقی پڑھن دے۔
बाबा भी फिर तेन पता बड़ा उच्चा सी। मैं बाबा ना पढ़, फिर आंदा चल कोई नहीं मैं भी पढ़ांगा, पर मैनू हौली पढ़ा, इन्हों उच्ची पढ़ा। मैं चल फिर पढ़ ला। इन्ना मजमा अल्लाह जांदा देर का टाइम हो गया तो तुसी सुते ही नहीं, ते जलसे वाले ते कोई सहन भी ना करे जे। मैनू पता तुसी रोज 1-2 बजे ही सौंदे जे, सच्ची गल है। एवं गल्लां करते हैं भी मौलवी जी जलसा बड़ा लेट हो गया, तुसी सवेरे जाके कुल्फियां बेचनियां ने सारा दिन। तुसी जनाब वाला मैं वेख्या साडी कौम ते उंज ही वेली है, रात मोबाइल ते हुंदे सवेरी बैठ ते हुंदी है, मूँह ते पै हुंदे ने, पुछीदा की होया जी, ये मोबाइल की करामत है, सच्ची गल। आ रात कसमें गल्लां करदे करदे मुंडे जाग कुत्ते सुत्ते दे उत्ते चढ़दे ने। आ कई कुत्ते उत्ते चढ़ जान, वो भी लत्त पाड़ दिंदा, फिर दसदे भी नहीं कि मैं मोबाइल दी गल्लां करदा पिया, कोई गटर च डिग पैंदा। मिल के पढ़ना जरा हजूर दी नात। इत्थे मैं एक नुकता बयान करा, बट्टू साहब नात पढ़न, मैं पढ़ा, मुअज्जम रशीद साहब पढ़न, कारी साहब पढ़न, कसमे असी नात याद करने लिखते हैं पढ़ने। तानू नात पढ़ाउन लगा ना लिखनी पई, ना पढ़नी पई, ना याद करनी पई, ना बोल बनाने पे, सिर्फ तुसी पिछे पिछे पढ़ोगे, क़यामत नूं कहोगे अल्लाह तेरे नबी दी मदा असां भी कीती। मिल के एक मैं ही नहीं उन परे कुर्बानी है, वो ज़हरा का बाबा है, हसनैन का। मिल के जन्नत दे सरदार दा नाम है, कसमें सारे चौधरियां दी चौधर कट्टे कौडियां हो जाएगी, हुसैन दी चौधर जन्नत भी राज करेगी। मिल के प्यार नाल एक मैं ही नहीं उन परे कुर्बाने है, वो ज़हरा का बाबा है, हसनैन का है, वो रब्बे दो आलम का महबूब ये गाना है। जब हशर में अमाल नामा मेरा सामने आना है, एक ज़हरा का बाबा है, जिसने बख्शवाना है। इतना मजमा है, ऐ सज्जे खब्बियों आवाज आवे जेड़े खलोते ने, पुत्रो मेरे चन्नो नारा तकबीर, नारा रिसालत, जिंदाबाद। नारा ला के बिस्ती करा लिए। अल्लाह जानदा नहीं नहीं मेरा चन्ने मौलवी मौलवी दियां भैणां हुंदियां ने, मैं लिहाज करांगा मेरा चन्न नहीं, क्योंकि मेरे यार ने पुराने तवज्जो मेरे वाल एने बैठे राना जी मिर्जा मुनीम, ठंड पै जावे मेरे चन्न दा की ना, मिर्जा आदल, इत्थे सारे मिर्जे इकट्ठे होए ने, चन्न दा की ना भट्ट, कलीम भट्ट, शक्लों भी भट्ट है भी भट्ट। अल्लाह जानदा है खान वालों बट ना भी मेरा चाने बटों खाया थोड़ा करो, वर्जिश बहुती करया करो। ये मेरे बट यार ने कंजूस नहीं होंदे, कसमें हर डिशा खांदे ने, पर मैं बट्टां दी एक सिफत करांगा, बट जिन्नियां डिशा ज्यादा खांदे ने जन्नत चोनियां मिलनियां, क्योंकि जिहड़ी सोच आएगी वो डिश अगे आएगी। इस वास्ते ना वंड वंड के चीज़ां खाया करो, कदी गोभी खाया करो, कदी मटर खाया करो, कदी टिक्का बोटी। ऐ जैका मेरा यार है ना बिरयानी वाला, कदी उतो मलाई बोटी, कदी शवारमा, कदी बर्गर। जाहद हाँ जी, अगले दिन मैनू भी उन्हें खवाई। मेरा चन्न बिल्ला जी ओदी गल सुनो। हाँ जाहद खड़ा है, मैनू पता, छेती आ जावी यार, इस टाइम केड़ा स्नेहा आ गया सी। अच्छा मेरा चाने तवज्जो मेरे वाले इन्ने बैठे जे, ऐस वाले खाना खाना भी नहीं चाहिए जेड़ा इन्हां तुहानूं खोण।
اللہ جاندا توجہ میرے وال اینا مجمع ذرا گل سنیا جے دھیان نال بڑی وڈی گل سمجھانا چاہنا سا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں میرے بچوں میں جڑیاں باتاں سمجھائیاں نو پلے بنو میرے نبی نو ماننے والوں جنہیں بیٹھے جے شادی تو پہلا گپ شپ نہیں کرنی کسی جگہ تے کسی پوائنٹ چ نہیں کرنی ایکسکیوز می کہہ کے نمبر نہیں منگنا اگر کیم ٹو کیم بیٹھ کے چیٹ کرنی جائز ہوندی میرے نبی بیعت کر دے میرے نبی عورت دے سامنے بیعت کر دے آ سنو ذرا توجہ عورت سب تو بڑی صفت شرم و حیا ہے جویں جویں دا حیا ودا جائے بھائی ندیم اللہ صاحب اوے دا ایمان ودا جاندا ہے جویں جویں بندے چوں حیا ودا نہ اوے ایمان ودا جاندا ہے جویں جویں بے حیا بندا جائے ایمان کم ہوندا انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا اللہ پاک نے سورۃ الانفال چ فرمایا ہے لوگو سنو ذرا دھیان نال جویں جویں بندہ اللہ دا ذکر سنے اوندا دل ڈردا ہے او دے سامنے آیاتاں پڑھیاں جان ایمان ودا ہے قرآن پڑھیا جائے ایمان ودا ہے واذکر فی الکتاب مریم سورۃ مریم میں فتمثل لها بشرا سویا جبریل تمثیل بشر بن کے آیا ہے گبرو جوان نے نقش بڑے تکے سامنے کھڑا ہے تے بی بی مریم دے کول کھڑے نے وال کھلا والے تے رنگ بڑا سونا ہے اور سنو میرے بچوں 3 مہینے کریمہ لا کے تے آنے جے ماما میں نے آپ کی سسٹر کی بیٹی سے شادی نہیں کرنی کیوں میرے چان ماما میرا کلر اس سے میچ نہیں کرتا اس کا کلر میرے سے میچ نہیں کرتا اچھا میرے بچے کیوں ماما دیکھو نا میرے رخسار اس سے کتنے صاف ہیں منہ 3 مہینے کریمہ تھپ کے ادھر منہ کر ادھر 3 مہینے کریمہ لا کے تے منہ چٹا کر دینے تے 3 مہینے بعد گرمی آ جاندی پھر منہ مریکن ہوندا تون فریکن ہوندی تے سواد تے تانا تون بھی چٹی کر تیرے پیر ویکھیے الٹی آ جاندی تے تو ماں دی بہن دے رشتے چھڈاونا ہے تو باپ دے بھرا تے بہناں دے رشتے چھڈاونا ہے کہنا ماما میرا کلر میچ نہیں کرتا اور چلیا سواد تے تا تیرے پیر بھی چٹی ہون تیری تون بھی چٹی ہوئے تے چٹی چمڑی نہ تو پیار کریں اور چلیا سن جدوں بھی سونی صورت ویکھے جدوں بھی کوئی سونی صورت ویکھے رکشے چ نہ وجیا کر ٹرک چ نہ وجیا کر ہاں جی ویندے ویندے جا ٹرک چ وج دے پھر ماواں دی میرے پت شہید ہو گیا یہ نہیں پتہ چمک چلو ویندا شہید ہو ہیں بے ہدایتے نہ ہو اوے پترا نبی پاک نے فرمایا جس حالت چ موت آنی قیامت نو اسی حالت چ اٹھنا ہے مینوں دسو جڑا لڑکا کسے دی بیٹی نو دیکھدا ٹرک چ وج کے مریا قیامت نو ایویں نہیں اٹھے گا تے کیویں اٹھے اتنے بچے نے ذرا سوچو ہاں جی میرے بچوں لکھ لو میرے دوستو بزرگوں اور اج میں بھی مسئلہ دسدا جڑے مولوی کہندے نے نا جی ناصر مدنی سوندا میں نہیں سوندا امام ابن جوزی نو پڑھو تاریخ نے لکھیا امام ابن جوزی اتنے بڑے امام گزرے نے وہ اپنی خطابت اتنے جادو سحر سن کہ اپنی خطابت روا بھی دیندے سی ہسا بھی دیندے سی امام ابن جوزی تے فتویٰ ٹھوکو پہلے میں صرف بولدا نہیں تے مولویاں دے میرے کو 100 کلپ نے جدن میں فیس بک تے شیئر کیتے نا تے طوفان آ جانا 100 کلپ پہ پورا جڑا میں مولویاں دا گھیریا ہے کہ اوتھے انہیں سایا اوتھے انہیں سایا صرف میرے تے تد بول دے نے کہ ویرو عوام چ میری پذیرائی پر میں جواب اس واسطے نہیں دیندا کہ میں جواب دواں گا تے اپنے مشن تو ہٹ جاواں میرا جواب دین دا انہاں نوں کوئی مشن نہیں بلکہ میں انہاں نوں ویکھ کے اپنی غلطیاں سدھاردا ہاں ہاں جی حاسد نوں ویکھ کے میں خوش ہونا ہے کہ تیرا بھلا ہوئے مینوں ایک غلطی تو ڈکیا ہی نہیں تے میں ہو سکدا اگلے سٹیج تے بھی غلطی کردا میں سکھدا ہے اپنے حاسداں تو مگر ان کو پتہ نہیں میرے عروج کو دیکھ کر تم حیران ہوتے ہو تمہیں پتہ نہیں میرے پاؤں میں چھالے کتنے ہیں ہر انسان نو محنت دے بدلے اللہ اجر دیندا ہے میں تانوں بھی کہاں گا اپنے چون والے نو میرے خلاف کوئی بھی بولے تسی کمنٹس نہ لکھیا کرو کوئی نہ لکھیا کرو جی ناصر مدنی 20-25 لیندا ہے
تے میں درس دے نا تے منگدا تے نہیں نا میں حلال کر کے لینا مولوی طریقہ بدل لیندے نے میرے درس نو لاکھ دے دو 50,000 دے دو جمعے دا 2 لاکھ دے دو میں ڈائریکٹ کہہ کے لینا وہ میرے بچیاں دا حصہ ہے میری بیگم دا حصہ ہے میری سس دا حصہ ہے میری ماں دا حصہ ہے یتیماں دا حصہ ہے جڑا یتیم خانہ بنایا وہ دا حصہ ہے میرے یاراں دا حصہ ہے میرے ڈرائیور دا حصہ ہے میرے گن مین دا حصہ ہے میرے بیلیاں دا حصہ ہے میرے کیمرہ مین دا حصہ ہے میں کسے نو کہہ کے نہیں منگدا آپ بھلا بیٹھا کنہ کو تیرے کو کدی تیل پوایا ہے میری عادت نہیں میں طریقہ واردات نہیں بدلتا حلال کر کے لینا ہے پھر میری کالاں چلاؤندے بھلا ہوئے کال چلاؤن والے میرے پنجی پکے کر دیتے ہی سب نو پتہ لگ گیا مولوی پنجی لیندا ہے اج والے بھی پکے نے اللہ جاندا ذرا توجہ میرے والے امام الانبیاء نو ماننے والا اے جے میریاں سیدھیاں گلاں میں لوکاں نو کہنا خدا واسطے انج نہ کرو کل ایک مولوی دی میں کال لی کوئی ویکھی اونے 80,000 منگیا ہے مر جو میرا بھی نہیں تانوں پائی دا ہاں انہیں 80,000 وٹو صاحب منگیا تاڑے کو وٹو صاحب نہیں منگیا تو تائیں تے موٹر سائیکل تے جے تاڑے کو مانگ دے اج انہاں کو بھی کار ہونی سی تے ہونی بھی جناب ہونڈا V8 سی پر اے دا صبر ہی ہے نا میں وٹو صاحب نو کہاں گا شہر بدل لو انہاں دا اللہ جاندا میرا یار ہے پرانا وٹو صاحب میرے پرانے یار نے ہاں جی جویں عمران خان دا جہانگیر ترین یار ہے نا ہاں جی وٹو صاحب کوئی لو ہاں جی پرانے اللہ جاندا میرا چانے میں سب نو کہاں گا مولویاں دے گلے نہ کر کئی بندے پتہ کی کہندے اے مولوی نے نماز نہیں پڑھی اچھا کلمہ پڑھ کے دسو مولوی نماز نہ پڑھے تانوں پوچھو نہیں آج جواب دو بھی مولوی نماز نہ پڑھے تانوں پوچھو نہیں کیوں تایا تینوں ہونی آج جنہیں بیٹھے نے بزرگ دسو بھی انہیں کلمہ پڑھ کے دسو مولوی سنتا نہ پڑھے تانوں پوچھو نہیں نفل نہ پڑھے تانوں پوچھو نہیں میں تانوں گل سنو اینے بیٹھے جے مولوی تہجد نہ پڑھے تانوں پوچھو نہیں ہے مولوی سچ نہ بولے تانوں پوچھو نہیں سٹیج نہ لگدا ہونی ہے سارے بولو ہونی ہے جنہیں بیٹھے اینے بیٹھے ہونی ہے اور چلیا جدو تانوں پوچھ نہیں ہونی تے پھر تینوں کادی پیڑے جڑا نہ مولوی نماز نہیں پڑھ دے سچی کئی بندے ویندے رہندے نے مولوی کیویں رکھتا پڑھدا ہے چلیا جنہ سانوں وینا ہے نا انہاں رب نو ویکھے تو ولی ہو جائے جنہ سانوں وینا ہے نا سانوں نہ ویکھ میاں صاحب فرماندے نے برا بندہ میں لبن ٹریا تے مینوں برا لبا نہ کوئی جد میں اندر چاتی پائی تے میتھوں برا نہ کوئی جدو انسان اندر جھانکے اے ویکھ لو میں عمران صاحب ذرا توجہ سٹیج تے کیمرے تے آن اللہ جاندا میں ویکھیا جناب جدو جیو کلپ چلے آنگیا سا پتہ مسئلہ لہاؤ بشرن سمیع اللہ پاک دے قرآن نے کیا ہے بشرن سمیع اے دنیا والے تمثیل بشر بن کے جبریل آیا ہے سونی صورت میاں صاحب فرماندے نے سونی صورت دا عاشق ہونا تے ایک دی وڈیائی اس سونے دا عاشق ہو جا وہ جس شکل بنائی اچھا پھر کئی منڈے نا کریمہ کرومہ لا کے چٹے چٹے ہو کے تے ملن جاندے نے لوکیشن سینڈ کر دے نا تے جے اتھو چھتر پہننا پھر موٹر سائیکل تے لکھ دے نے جانو تیرے مگر رولتے گئے پر چس بڑی ہے بے ہدایت تیری ماں لفظ پڑھے گی دس کی کہے گی کہ میرا پتر کدے مگر رولیا تیری بہن پڑھے گی تیرے تو کی سبق لائے گی کہ میرا بھرا کدے مگر رولیا وہ میرے بچوں کوئی لفظ تو چج دے لکھو اچھا پھر میں کئی بار کھوتی ریڑھی والے ویکھیا بٹو صاحب آ کھوتی ریڑھی دے مگر لکھیا ہوندا جلنے والے کا منہ کالا لے دس تیری ریڑھی تو جلنا کسے جدے تے بیٹھا کھچاں ہل جاندیاں اچھا پھر جیڑا وہ مگر بجے قسمے وہ کھ نہیں رہتا تے آندے نے چلنے والے کا منہ کالا میرا چان آندا ہے ریڑھی والے دا جاندا کھ نہیں
جڑا وہ وجدا وہ رہتا کھ نہیں کدے وجہ تو نہیں اللہ جاندا میرا چند نے تجربے دی گل کیتی سو ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے ذرا گل بڑی وڈی ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے احمد مجتبی لیڈر جیکٹ پتر تے آن کری میرے میرا چند تو ٹروزر کڈا سونا پایا ہے حیاتیاں مانے ہو میرے مکن میری ملائی ہو میرا چند ذرا گل بڑی وڈی تے آن ہاتھ کھڑے کر کے وعدہ کرو رشتہ کرن لگیا صورت نہیں ویکھنی سیرت ویکھنی ہے ہاتھ کھڑے کر کے وعدہ کرو میرے بچوں اپنے بزرگاں دی مل منیا کرو اے گل سنو جنہیں بیٹھے جے میں 5 منٹ اور گفتگو کرنی ہے کیونکہ ٹائم بڑا بار سکوٹی ادارے کھڑے نے مینوں پولیس دا بھی خیال ہے اگے تے پولیس نال زیادتی ہوندی قسمیں 24 گھنٹے انہاں نوں وردی چ رکھ دے نے جراباں چ بو آندی الٹی آ جاندی ہے قسمیں سچی گل میں حکومت نوں کہاں گا میچاں تے انہاں دی ڈیوٹی 15 گھنٹے 16 گھنٹے نہ لو 15-16 گھنٹے جس ملازم کو ڈیوٹی لو گے انہیں کی ڈیوٹی کر رہی 15-16 گھنٹے بندہ وردی چ رہے تے بولو بھائی دل کالا پیندا کہ نہیں پھر آندے نہیں یہ پولیس پیار سے نہیں بولتی جدیاں جراباں جو بو آندی ہوے پیار ہوندا ہے چلیا فریش پولیس رکھو فریش 8 گھنٹے ڈیوٹی لو پولیس کو ہاں جی پھر دیکھنا کہ ناکے تے ایکٹیو کھلوندے کہ نہیں پھر پیار نہ بول دے کہ نہیں اللہ دی قسمیں مولوی نو 2 گھنٹے سٹیج تے بٹھاؤ تے تیسرے چوتھے گھنٹے چنو ٹائم دو ادھا گھنٹہ تقریر چ سڑدا رہے گا کہ مینوں انہاں سٹیج تے باہ چھڑیا کیوں جی وٹو صاحب انج ہوندا کہ ادھا گھنٹہ وہ مائنڈ چو غصہ نہیں جاتا کیوں بھی سیڑھیاں والے تڑے تجربہ ہے کہ نہیں آ جن سی ڈی سینٹر والے بیٹھے انہوں پوچھ لو تجربہ وہ چلو 15 گھنٹے ڈیوٹی کرانی تے روٹی بھی بے ٹائمی پھر آدھے نہیں جی یہ پولیس تو ہوٹل تو پڑ لینی اتوں پڑ لے انہیں کوئی کھانا نہیں جدو بھوک لگنی ہے پھر تو راہ پاویں کیلے بھی ہونے توڑ کے کھانا پی جاتا سچی گل میں حکومت نو کہاں گا اگر پولیس کو کام لینا تو ٹائم نہ کھانا پچاؤ انہوں کو ڈیوٹی 8 گھنٹے لو کیوں میرا چن کرکٹر چن میرا چن ادھر میرا مکھن دے کان چ پتہ نہیں کی تو آکھیا اللہ جاندا کان چ گلاں نہ کریا کرو اینے مجمع دے سامنے کان چ گل نہ کریا کرو سارا مجمع سمجھدا پتہ نہیں مولوی دے خلاف کر رہے نے تے پتہ نہیں آپ کسے خلاف کر رہے توجہ میرے وال بڑی وڈی گل ہے تمثیل بشر بن کے آیا بی بی مریم سامنے جے 2020 ماڈل ہوندی تے قرآن چ ذکر نہیں ہونا سی اج دیاں ہوندیاں تے آندیاں ایکسکیوز می آپ کہاں رہتے ہیں آپ کی ماما کا نام کیا پاپا کا نام کیا کون سی سم یوز کرتے کہاں رہتے ہو آپ کی پروفائل پکچر کیا ہے آئی ڈی پکچر کیا ہے آپ کی آئی ڈی کا کلر کیا ہے کہاں رہتے ہو میں نے کہیں دیکھا ہے آپ کو پلیز مجھے لوکیشن سینڈ کر دیں پلیز میں نے آپ کے گھر کو دیکھنا ہے آؤ میریو بیٹیوں میرے بیٹو خدا واسطے بچ جاؤ بچو ہیپی ویلنٹائن ڈے بے حیائی تو بچ جاؤ گرل فرینڈ بوائے فرینڈ دے رشتے تو بچ جاؤ سنو بی بی مریم دے سامنے جبریل آیا ہے او میرے بچوں کوئی لوکیشن سینڈ کرے مت جایا کرو کوئی فرینڈ ریکویسٹ سینڈ کرے بالکل ایکسپٹ نہ کریا کرو اے سنو ذرا تے آنا سورۃ مریم قرآن فتح مسل لہا بشرا سویا واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا بی بی مریم بیٹھیاں آندھی وے چلے جا میرا میں کلی کلیاں تو مرد بگانا ڈاڈا تیرے تو سنیا رب رحمان دیا پناہ بھی منگیا دور ہوئے تے کلونائی آندھی پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے تو ہونا کہندا جبریل بی بی مریم تو رونا میں ملکہ آدمی نائی آج کتنیاں بیٹیاں رویاں نے جنہوں نے کیا ہے دانش میرے سامنے مت آنا جنہوں نے رو کے کیا ہوئے
फला मेरे सामने मत आना। कौन बेटियां ने बोलो बोलो कुरान वालियां जे किनियां मरीद के जलाबदियां ने जिहड़ियां लड़के नूं देख के कहंदियां प्लीज साइड पे हो जाए, मेरा अल्लाह मुझे देख रहा है, प्लीज साइड पे हो जाए, मेरा माँ बाप की इज्जत बर्बाद हो जाएगी। आंदी है मैं तेनों बुरा भी नहीं कहंदी, भावें तू नेक तावी इत्थे खलोना। बीबी ने बदगुमानी भी नहीं फलाई, जबरील दे बारे भी नहीं कहा मैं तेनों बुरा समझनी। इत्थे बाजार च कस्मे बीबियां जान गड्डी च खलोतियां होन, सारा जहान वेखे कुछ नहीं कहंदियां, जू नहीं दाढ़ी वाले की नजर पवे ना, लै दाढ़ी रख के की वेना, मैं तू इत्थे सफा मरवा करना ही है। ते जे दाढ़ी रख के नजर पै गई तो इस्लाम ने कहा पहली नजर पवे तो नीवी कर लो, यदा ना हया है, जो दूसरी दफा देखेंगे फिर बेहया है। हाथ साथी नजर जड़ी है ना अचानक ओनू कहते ने हाथ साथी नजर, यानी एक अचानक बंदे के सामने कोई चीज आ गई। जो दोबारा कई फिर एडे अंतरे पहुंचते हैं, पहली बार नजर पवे तो कितनी देर वेखना चाहिए, मैं जिनी देर तू मारना जाए वेंदा रहना चाहिए। हाँ जी वट्टू साहब बड़े बड़े बेहदायते ने लोग। अच्छा फिर एक होर गल है, मैं बीबियां नूं कहांगा भैनों सारा बाजार तुहानूं वेख के तुसीं कुछ नहीं कहिंदियां, जिनी मौलवी दाढ़ी वाला कोई वेख लवे ना तो वो खत्ते पै जांदियां, उहनूं जलील करदियां ने। शैतान मगर लगदा है ना कि तू अल्लाह वालियां नूं बदनाम कर, हालांकि दोनों घरां नूं हुक्म है औरत चेहरे दा पर्दा करे ते मर्द उहदे वल वेखे ना। अगली गल सुनो, ए मुंडे आ चूड़ियां चढ़ाउण वाले, ए गारमेंट्स वाले, ये पता कि कहेंगे आपको ये पसंद है जी नहीं, आपको ये पसंद है जी नहीं, आप व्हाट्सएप नंबर दे दे मैं सेंड कर दूंगा, गाड़ी देख लेना डिजाइन। वे वार दा तरीका कैसा है, किसी का नंबर लैंदा इन्हां दा वार दा तरीका वेखो, कई पर्ची लिख के दे देंगे। हाँ जी ओ मेरे बच्चों ये बेहयाई के नए तरीके हैं, ये औरत के साथ राब्ते का नया तरीका शैतान ने तुम्हें दिया है। अच्छा फिर दुकान ते पता किन्ने मिठे होंदे ने बेहयाई वास्ते, ओ दुकान आओ विखा आओ विखा आओ विखा आओ विखा, कोई बात नहीं डोंट वरी, आपको नहीं पसंद आया कल नए आएंगे देख लेना। चलिया जेड़ी मठास तेनू इस औरत नाल बोलन ते मिठा रख दिए, क्या वो मठास तेनू घर अपनी मां ते बेगम ना नहीं सिखांदी? घर ते जी नहीं करदा, घर ते 2 मिनट रोटी लेट हो तो मैं नहीं खड़ी, वो बोलो तो सही मेरा चन्न, सारे की नाम मेरे चन्न दा है, मेरा चन्न असद एहसन है, मेरा चन्न आतफ, आतफ ते एहसन, शुक्र को दानिश नहीं कह दिता, मेरा चन्न, दोवें सके भरा मेरे चन्न, मक्खन हयाती मानो। वह सलूक बड़ा है एक दूजे का नाम दसन दैन, नहीं तो अजकल भरा पता कहते और मैं वह नाम ही नहीं सुनना चाहता, इंज भी कर दे। किन्ने बंदे वादा करते हो इतने इन्ने बैठे हो, बोलो भी बहाने नाल भी किसी का नंबर मंगना, हाथ करो मुंडे करो, हाथ चुको जरा, हाथ चुको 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 चुको, आंदा है मंगता है, वाह मेरा चन्न पर्दा रख जाता तो चंगा ही सी, यार यारां ते पर्दा पाउंदे ने, मेरा चन्न ये मिट्टी पाउंदा पिया, मिर्जा वादे मिट्टी पा रहे, वाकई मिट्टी पा रहा, उन्हें जिउंदे नूं मारी आउंदा। हाँ जी सच्ची गल है, बादना बदनाम बुरा हो जाता है। अल्लाह जानदा है, तवज्जो करो, फरमांदे नाल कुसंगी ओ यारा संग ना करिए, अते कोलो लाज ना लाइए, खावंदे बच्चे ओ मियां ने सलाहोवन, भावे मोतियां चोग चुगाइए खारे खून
مٹھے نہ باہو پاویں سیا من گڑ پائیے وٹو صاحب جملہ تاڑی نظر کر رہا وے تمہیں کدی او تربوز نہیں بنے دے او پاویں مکیوں پھیر لے آئیے مکے گیا گل مکدی نائی جے دلوں نہ گل مکائیے کئیاں بندیاں نو مولوی سونے ورگا بھی بن کے کھائے نا وہ ایک گل کر دے مولوی اتو تو کر دے بٹو صاحب ہیں جی میرا چاننا مینوں پتہ ہی نہیں میں لینا کٹا ہے اللہ جاندا رہا توجہ میرے والا انہیں بیٹھے جی ایمان تازہ ہوئی اللہ راضی ہوئے میرے چنو ذرا توجہ کریا جی بڑی قیمتی بات ہے ایمان تازہ پتر تھوڑا جا اڑا جا کہ پرا ٹک ٹاک نہ بن جائے تھوڑا جوڑا جا اللہ جاندہ ایمان تازہ وے اللہ راضی ہوئے احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو میرے بچوں میری گل نو پلے بنیا کرو پر ایتھے اللہ جاندہ ہے سن لو اندے نے جتھے ہوئے ایک کملہ انہوں سمجھاوے ویڑا جتھے ہوئے ویڑا کملہ انہوں سمجھاوے کڑے ایتھے ماں بھی انی تی بھی انی پوت بھی انا انا ہے جو آئی رب نے سانو پاگ لگا نو بھی انی آئی ایتھے ٹبران دے ٹبر انے کرے کی بندہ اللہ جاندہ ماں پہ کول بے کے ٹی وی ویکھتا ہے ٹی وی لانچ 15 16 کرسیاں لگی ہیں اے پتہ نہیں ایتھے پیچھے کی چمونے لڑ دے نے ایتھے اللہ جاندہ مینوں ڈر ہوندا کہ پیچھے نہ جا پینا تے نہ کرو مینوں کڑی کڑی ڈسٹرب نہ کرو میرے چنو واٹ از دس اللہ جاندہ نہ میرے چنو خدا واسطے تھوڑی دیر میں نہ مرزا منی میرا چان نہیں مینوں آندا سی میرے جلسے تے پہنچ جیا جے میں کہ ضرور پہنچاں گا انج پہنچاں گا جے میں حکومت غریباں کول پہنچی ہے ہاں جی سنا دینا میرا چان مینوں آندا میاں صاحب سنا دو میں اور سناؤنا ذرا لفظ سنیا جے میاں صاحب فرماندے نے لکھ کنجراں دی سیوا کری تے او کدی نہیں رج دے تھال کرنو گوڈی کریے تے اونوں انب کدی نہیں لگے دے اے جڑی قوم اپنے بہنا بھراواں وچ بیٹھ کے ٹی وی ویکھدی ہے نا ایک قسمے ککر نو گوڈی کرن دا ہے سنو کبھی ککر ویکھی کسے نے ککر وہ دے گوانڈ بہ کے کوئی گوڈی کرے اے بچے ہی کردا ہوے تے اینوں لنگن لگیا تایا ہی پوچھے وٹو صاحب دی عمر دے بندے تایا تیرا کی نام تایا منیر احمد پوچھے پوت کی کرنا ہے تایا میں گوڈی کرنا ہے کیوں تایا نو امب لگنے تایا نے آخنا لگا رہو انہوں چونسے بھی لگنے انہوں سارنے سندڑی امری انور لٹور کہاں جی توتا پری کالا چونسا چٹا چونسا سندڑی ہیں انہوں ساری لگنے تے لنگڑا لگنا تے سال بعد انہوں جناب تکلے لگنے اور جڑا ککر نو گوڈی کرے انہوں امب نہیں لگ دے اے جننے منڈے کڑیاں نال ویاہ کرنے گیا سن لو ویاہ تو پہلا گلاں کر دینے لکھ لو جنہ مرضی پیار عشق نال ویاہ کر لو سکھ نہیں مل سکتا کیونکہ محمد عربی دا طریقہ نہیں کہا لو میرج اگر سکون ہوندا نا تے کدی خبر چ نہ ہوندا شین اوتھے پئی ہے میم اوتھے پیا ہے سچی گل کر رہے اللہ جاندہ رہا کملی وال موقع ٹائم جو نہ جانے او خطیب کا دائے جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے جیڑا دلا چینا وسے او حبیب کا دائے میرے بچوں اگر دل چ حضور نو وسایا تے کڈو شیطانی عمل پتر موبائل چھڑ دے تینوں مرید کے ہسپتال کسی خون دی ڈرپ بھی نہیں دینی اللہ جاندا ہے ٹچ لگا ادوں دا پھر ماواں دی میرے پوت نو ہوش نہیں ہوندی ہوش کٹا ہے جلسے چ بھی انہوں کہہ جانو آئی ہے محفل پلیز ویٹ
وہ مسیتے تے جلسے تے ٹل جیا کرو اتنے کہڑا امریکہ چ تینوں چین آ رہی ہے کال کو تے چیٹ ہو رہی ہے وہ جلسے چ ٹل جیا کرو وہ رونا رو رہا مولوی تے ویکھ لو لاگے بیٹھے اینوں آندے نے دیوے تھلے نیرا اینوں آندے مسیت اللہ جاندا جلسے چ لگا ٹھیک ٹھیک اللہ جاندا اینا ٹچ اینا کساتا منیب اینا کساتا ٹچ بھی آندا یا اللہ یا اینوں چک لا یا بھی اینوں چک لا ہائے ہائے سنیا جے جنہ کملی والے نو منیا ہے نا سنیا جے حاتم تائی دی تی نے دسیا سارے راہ میرے نہ سفر کیتا انہاں اکھ بھی نہیں چکی ہے تے جدو اکھ نہیں نہ چکی سنیا جے ادھر بی بی مریم میں پتہ کی آندی آندے پاویں تو نیک تاویں ایتھے اپنے بھراواں نوں آندیاں نے بھائی جان جی میری سسٹر ذرا مجھے یہ گانا لگا دو جس پہ ڈانس کرنے کو دل کرے شادیاں تو کرتے نہیں پر اپنی بھنوں آپ سیٹ کر کے دیں نے گانے پھر لونگ لاچی بڑے بڑے گانے ہاں بڑے بڑے گانے لاؤندے نے اور بچوں ناصر مدنی کھلیاں گلاں کردا تاکہ تسی قیامت نو کہو نہ کہ مولویاں سانوں ڈکیا نہیں سی میرے نبی نے فرمایا میری امت دا بہترین مبلغ ہوئے جڑا اپنی قوم نو انہاں دی زبان چ دین سمجھاوے میں تہاڈی زبان انہاں دی چوز کر کے گفتگو کرنا ہے جڑی معاشرے چ زبان چل رہی ہاں جی ایک مولوی آندا ہے اے تو یہ جیاں گلاں نہ کریا کر میں تو کر لیا کر اے مینوں آوندیاں نہیں اگلے دن نا میرے تے ایک بندے نے بٹو صاحب پیسے سٹتے اے پیسے ویکھے سنو پیسے میرے تے سٹے نا تے میں آخیا پھر اے تو ڈکیا نہیں میں اپنے تے نہیں لاؤندا مینوں کوئی پیسے دے دے تے میں یتیم خانے لاؤنا ہے میں تو یتیم ہو تیرے تے لا داں گا کوئی کچھ سٹ دے تے چلیا انہوں کی کہیے رہن دے میں کو کہنا کسے کئی وچ میرے تے فتوے ٹھوک دے ہے جی انہیں پیسے کو سٹے میں کئیاں کو دتھی کٹھی پھڑ لینا وہ نہیں چنگا کام وہ بھی میرے تے فتوا لگ گیا مولوی نے کیوں پھڑی وہ تو چھڑ دے موبائل چن تو کیمرے چ جانا نہ میرا چن نہ ہاں جی بن گیا پوت تو بنا لیا ہے اللہ جاندا توجہ میرے وال جن میرے چند بیٹھے جد وعدہ کرو او میرے بچوں باجو باجو انہاں دنیا داری دیاں گلاں تو باجو ناصر مدنی دن رات لائی انا بھی تیرے سامنے کردا ہے آندی پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے تو ہونا کہندا جبریل بی بی مریم تو رونا میں ملکہ آدمی آئی میں آپ نہیں آیا مینوں اللہ کلایا ہے میں دے جاواں پترے انہیں آڈر فرمایا ہے آخدی مریم میں نا عقد کرایا ہے کہ میں جنانگی بچے تائیں بی بی مریم نے کیا پاویں تو نیک میرے سامنے نہ کرو آج میں انٹرنیٹ پہ چیٹ کرنے والوں کو بتلانا چاہتا ہوں میرے بچوں کیم ٹو کیم چیٹ مت کرو لڑکیاں نہ گپ شپ مت کرو کلمہ پڑھ دے جے نکاح تو پہلا یہ پھول کون کہتا مولوی کہندے نے نہ دو میں کہتا پھول لے کر آؤ گفٹ لے کر آؤ چاکلیٹ لے کر آؤ مگر اپنی بیگم کے لیے لے کر آؤ اپنی وائف کے لیے لے کر آؤ سنیاریاں کو جاؤ چوڑیاں بنا کے بیگم نو دواؤ ذائقہ بریانی تے جاؤ اتھو ڈبا پڑھا کے بیگم نہیں لے کے آؤ کدو مولوی منع کر دینے تانو کدو منع کر دینے اور لوگوں کدو منع کر دینے ناصر مدنی تانوں اجازت دیندا ہے گلاب دے پھول لیا کرو بالکل لیا کرو پر لے کے سیدھے سیدھے بیگم دے کمرے جایا کرو جدوں انہوں گفٹ دو گے وہ بھی کہے گی بسم اللہ ویلکم ٹو بیک ہوم جدی نہ ہوئے صبر کرے ادھر صابر بھی کھڑے نہیں اللہ میرے بچیاں دے صبر نو کیڑا صبر بناوے قرآن آندا واللہ یحب الصابرین اللہ صابراں نو محبت کردا ہے اتر صبر کرو پھل چنگا ملے گا
اللہ جاندا توجہ میرے وال میرے بچوں کسی لڑکی لڑکے نو ویکھ کے انج نہیں کرنا میں لفظ تیرے سامنے رکھن لگا سامنے آ دوستا تیرے سامنے نقشہ بیان کر کے اجازت چاہواں گا حاتم تائی دی بیٹی دا سر کجیا تیرے نبی نے دسیا وے تی کافر دی ہوئے تی مسلم دی ہوئے تیاں سب دیاں سانجیاں ہوندیاں نے عزیزاں نے من کافر دی تی نے کلمہ پڑھیا تے لفظ یہ کیا ہے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے اور یہ چاندی تمہاری یہ دل دے اندر تیر مار کے ویلنٹائن ڈے تے دینے والوں آؤ میں تمہیں بتلاؤں یہ دل ثابت دینے والوں مل کے پڑھنا یہ دل بھی تمہارا ہے ہاتھ کھڑا کر کے یہ دل بھی تمہارا ہے اور یہ چاندی تمہاری ہے قربان دلوں جان میں کیا چیز ہماری ہے میرے نبی نے گل نہ لایا فرمایا میرے گھر رہے فاطمہ جیسا پیار دواں گا کیونکہ تیاں ہوندیاں نے دولتاں بغانیاں ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں نو جوانیاں ماپے دین دے توڑ بابلا اے میں اپنی گل سنا کے جانا چاہواں گا میرا ایک بیٹا دو بیٹیاں ہیں ایک دن میری بیگم نو کہندا ہے ماما میں کتنا خوش نصیب ہوں نریز مدنی کہندا ماما میں کتنا خوش نصیب ہوں میں اپنی ماما کے پاس رہوں گا یہ میری بہنیں اگلے گھر چلی جائیں گی میں اپنے کل نہ بیٹیاں نو لایا کتنی دیر رویا مالکا کڈے پیار نہ پالدا پیا یہ پتر نے گل کڈی درد والی کر دیتی ہے پر اگلا جملہ سننے والا ہے میں اپنے بیٹے نو کہہ لے پتر پلاٹ کٹھے لواں گا کٹھے مکان بناواں گا تیرے کولوں دور نہیں کراں گا تیری گل نہیں آن دواں گا کٹھے مکان بنا کے پر اللہ دی قسم وٹو سال کتنی دیر ہویا ناصر مدنی مکان بھی بنا لے گا پلاٹ بھی لے لے گا پر ایس بوئے چواڑنیاں پینیاں نے ادھروں کٹ کے ادھر تھورنیاں پینیاں کیوں تیاں میرے نبی نے بھی فاطمہ تو زہرا نو ڈولے پایا میرے بچوں زنا تم نے سستا کر دیا نکاح مہنگا کر دیا آؤ میرے نبی نے نکاح سستا کیا تھا میں کہنا تیاں ہوں دنیا میں دولتاں بغانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دین دے توڑ بابلا نیوی پا کے اے جتنی آنکھاں رو رہیاں نے نیوی پا کے اتھے تر جاندیاں جتھے دین دے توڑ بابلا اچا کدی بھی نہیں بابا لگے بولیاں بغانے ہاتھ ڈور بابلا میں سساں کے بھی ہاتھ جوڑاں گا کبھی مت کہنا تیرا کردار اچھا نہیں کبھی مت کہنا میری بہنیں تیرے ایبا تے اللہ نے پردے پائے تو بہو دے تے پردے پا دے میں اپنی بہناں نو کہاں گا کدی نہ کہنا تیرا باپ مر گیا تیریاں پرجائیاں پرا کیوں نہیں آوندے میں ہاتھ جوڑاں گا مرید کے جے بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے او میرے بچوں بیوہ عورتاں سے نکاح کرو متلکہ عورتاں نہ نکاح کرو خدا واسطے طلاق یافتہ لڑکی نو میوب نہ سمجھو بلکہ میں مریض کے چ کہاں گا جڑا لڑکا طلاق دے 5-7 سال انہوں رشتہ نہیں دینا چاہیے نہ برادری دے نہ کوئی رشتہ کراؤن والا رشتہ کرائے اس لڑکے نو نصیحت آئے کہ میں کسی دی بیٹی نو چھڑے آئے وہ دے گناہ دی وجہ تو بھی پاوے چھڑے آوے چلیا دوجی کڑی جبریل دی لڑی چونی وہ بھی تے عورت ہونی ہے ہو سکتا وہ چودوں بھی وڈا جرم ہوئے وہ چودوں بھی وڈا گناہ ہوئے اور خدا واسطے جدو کسی دی بیٹی نو طلاق ہوئے اس لڑکے دی واہ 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 نہ کریا کرو محلے چ بلکہ
انہوں ڈسہارٹ کریا کرو پریشان کریا کرو تاکہ کسی دی عزت نہ کھلے پر وٹو صاحب میں جج صاحبان کو خطاب کرنے گیا وکلا برادری نے مجھے بتلایا مدنی صاحب جہیز دے واسطے بیٹیاں رل گئیاں کچھ کرو آج مرید کے میں ہاتھ جوڑ کے اپیل کروں گا جو لڑکے اپنی بیویوں کے جہیز پہ قبضہ کر کے بیٹھے ہیں ان کو طلاق دے چکے عدالتوں میں کیس لگے وہ میرے بچوں دنیا چس تو بڑا بغیرت میں نہیں کسی نو سمجھدا جڑا کسی دی بیٹی اجاڑ کے بھی وہ دے بیٹھتے سمجھدا ہے وہ دی بیٹی نو طلاق دے کے بھی وہ دا جگ استعمال کردا ہے وہ دی بیٹی نو طلاق دے کے بھی وہ دا فرنیچر استعمال کردا ہے وہ 6 سال عدالتاں چ رولنے والوں کہیں تم نہ رل جانا میں ہاتھ جوڑ کے اپیل کراں گا مرید کے چ اگر بدماشی کرنی جے تے اس مسئلے تے کرو جیڑی گلی تے کوئی کسی دی بیٹی دا جہیز قبضے چ لے کے بیٹھا ہوئے سارے لڑکے اکٹھے ہو کے دے کر جاؤ انہوں کہے اٹھ جلدی کر سامان کڈ بار لدا گڈی تے جو دی بیٹی نو برباد کیتا ہی تیرے جیسا تھندا شرمندہ ہی کوئی نہیں جڑا دے جہیز تے قابض ہو کے بیٹھا ہے وہ میرے بچوں بزرگوں اگر چودر کرنی تے اس مسئلے تے کرو گلی بازار چ جاؤ محلے چ لوگاں دیاں بیٹیاں رو گئیاں او چلیا سساں کہندیاں ساڈے منڈے دا کچھ نہیں بگڑیا تہاڈیاں تیاں دا کچھ بگڑیا ہے میں عورتاں نو کہاں گا اپنی زبان نو بند کرو عورت دی سکی نہیں رہے گی پھر جنس نو جنس تیاری نہیں رہے گی پھر سپنی بن جاؤ گیاں سپنی اپنی جنس نو کھاندی خدا واسطے میں عورتوں کو ہاتھ جوڑوں گا اپنے غصے کی وجہ سے کسی کی بیٹی کو برباد مت کرو اللہ جاندا 1 مہینے دی تنخواہ کٹ کے باپ نے پکھا لے آندا پھر تنخواہ چ پیسے بچا کے بیڈ بنایا پھر تنخواہ چ پیسے بچا کے منجیاں لے آندیاں پھر تنخواہ چ پیسے بچا کے فرنیچر بنایا پھر تنخواہ چ پیسے بچا کے رضائیاں لے آندیاں پھر تنخواہ چ پیسے بچا کے روم لے آندی پھر تنخواہ چ پیسے بچا کے ٹیبل پکھا لے آندا پھر تنخواہ چ پیسے بچا کے واشنگ مشین گرینڈر مشین جوسر مشین پھر تنخواہ چ پیسے بچا کے واٹر سیٹ ٹی سیٹ سوپ سیٹ فرنی سیٹ ڈنر سیٹ میلامنٹ سیٹ چیلی سیٹ باپ نے جمع کیتے اور لوگوں تسی منڈا بیاون چ 2 مہینے لگاندے جے جدی بیٹی دا جہیز قبضے چ رکھیا او باپ کیویں جہیز بناوے او بیٹی کیوں نہ 5 سال انتظار کرے آج امت برباد ہو رہی ہے آج امت مسلمان حضور کے کردار قبول گئی او میرے نبی نے کافر دی تھی دا سر کجیا تو مسلم بیٹیاں نو ٹالتا چرول دیتا تو مسلم بیٹیاں نو گلیاں چرول دیتا تو مسلم بیٹیاں نو پٹوار خانے عدالتہ چرول دیتا او میرے بچوں میرے دوستوں بزرگوں آج نصر مدنی تیرے شہر مرید کے آیا ہے صرف ایک ہی پیغام لے کے آیا ہے ربا ایک ہی میری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے تیرے نبی دی امت رول گئی ہے بچ قصور دے لوکاں ویکھیے زینب دی عزت رول گئی ہے بچ کے پی لوکاں ویکھیے ابن نور دی عزت رول گئی ہے ربا ایک ہی میری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے آج کتنے بچے جے میں شیر پڑھاں گا پاکیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اللہ جاندا لفظ سنو دھیان نال بڑا قیمتی جملہ ذرا لفظ سنیا جے دھیان نال وا دنیا
دیا سونے ربا ایک ہی کھیل رچائیو کتھے میریاں جائیاں جمیاں کتھے باغ پھڑائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پیویاں وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گیاں الحمدللہ رب العالمین واللہ کی بات المتقین الصلاة والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا اللہ المشکلات اللہ سب کی مشکلیں آسان فرماؤ میرے مولا ملک پاکستان کی خیر فرماؤ ISIFI رینجر سپیشل برانچ 1122 ٹریفک وارڈن عدلیہ سے نرکمی سمنی پاک فوج پاک پولیس ملک پاکستان کے تمام اداروں کو مضبوط بناؤ اللہ پاکستان کے جو کاروباری لوگ پریشان مشکلیں آسان فرماؤ اللہ پاکستان کے قرض دور فرماؤ اللہ جن دوستوں نے یہ محفل کا تمام کیا شرم و حیا کانفرنس اللہ تو ان سب کی مرا محنت قبول فرماؤ اے میرے لاجپال مالک ہے میرے لاجپال مالک جنہیں بیٹھے نے قرض داران دے قرض دور فرماؤ اللہ دکھیاں دے دکھ دور فرماؤ بیماران شفاء کاملہ عطا فرماؤ صلی اللہ بھئی یہ آج کا پروگرام علامہ ناصر مدنی آفیشل چینل یوٹیوب پہ آپ کو مل جائے گا جو میں نے جج صاحبان کو خطاب کیا ہے اور